والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كل نفس ذائقة الموت وقال الله تعالى وبالوالدين إحسانا قال النبي صلى الله عليه وسلم عن العاقب والعاقب الذي ليس بعده نبي یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما۔ میرے محترم بزرگوں، دوستوں، عزیزوں، آج مبارک دن ہے جمعۃ المبارک کا، اور بڑی بابرکت یہ گھڑیاں ہیں جو اللہ جل شانہ نے سال و نصیب کیتیاں، اور پھر اسی سارے رب دے گھر وچ بیٹھے ہوئے ہیں۔ یہ گھر بھی ہوے کہ جتھے اللہ دیاں رحمتاں تے برکتاں نازل ہوندیاں۔ میرے محترم بھائی قاری طلحہ عثمان صاحب نے سسر صاحب صوفی محمد اکرم خان رحمت اللہ علیہ جنہاں دا چند ایام پہلے انتقال ہویا، دعا ہے اللہ جل شانہ انہاں دی بخشش اور مغفرت فرمائے، قبر دی منازل نو آسان فرمائے، جنت الفردوس کے اندر اعلیٰ ترین مقام عطا فرمائے۔ اسی انہاں دے صاحبزادگان عزیز و قارب نال انہاں دے بیٹے جناب ناظم خان صاحب، قاسم صاحب، اعظم صاحب نال تعزیت کرتے ہیں۔ اللہ پاک انہوں صبر جمیل عطا فرمائے۔ میرے محترم، میرے بزرگ حضرت قاری محمد رمضان صاحب استاد الحفاظ، استاد العلماء تشریف فرما نے۔ اللہ پاک حضرت دی زندگی کے اندر برکت عطا فرمائے، انہاں دے فیض نو عام فرمائے۔ وقت کیونکہ تھوڑا ہے، میں تھوڑا مہمان ہوں، اگر کوئی 2-4 منٹ خدا نہ ہو گیا کام تے پریشان نہیں ہوں۔ سارے کاماں جی سیاسی جلسیاں جاندے ہو، MLA صاحب آ رہے ہیں تے انہیں 2-2 گھنٹے انتظار کرتے ہو تو لبدا ہوتے کچھ نہیں، تے اتنے جنی دیر انتظار کرو گے بافضو بیٹھے ہو، رب دیاں رحمتاں بھی نازل ہونگیاں اور اللہ والوں بخشاں دے فیصلے بھی ہوں گے۔ ماں پیو دا رشتہ بڑا مقدس رشتہ ہے، بڑا اعلیٰ رشتہ ہے، یہ متبادل کوئی نہیں۔ سب تو پہلا جڑا رشتہ رب نے بنایا ہے وہ ماں پیو کا رشتہ نہیں سی، میاں بیوی کا رشتہ سی، حضرت آدم تے حضرت حوا۔ ویکھو نہ ہوندے 2 جین، ایک میاں ایک بیوی، تے جدوں چاتی ماری ہے نا تے رب انہاں دے آل دوالے کنیاں محبتاں دے رشتے کھلا چھڑدا۔ کسی دا
یہ سسر بن جاتا ہے تو کوئی یہ سوڑا بن جاتا، کسی کا یہ نانا بن جاتا، کسی کا دادا بن گیا ہوتا، کسی کا چاچا، کسی کا تایا، کسی کا پھپھڑ، کسی کا ماسڑ، کسی کا ماموں، ہے دو ہی چیز مگر رب نے محبتاں دے کنے سارے رشتے وہ آل دوالے قرار چھڑے نے۔ یہ اندر حکمت دے کہ جدوں یہ ڈر جانا تے پچھوں کوئی ہاتھ چوک کے دعا کرے یا اللہ میرے دادے دی بخشش کر دے، کوئی آکھے میرے نانے دی بخشش کر دے، کوئی آکھے میرے پھپھڑ دی بخشش کر دے، تو دیکھو نا مومنہ تے مسلمانہ واسطے کتنی خوشخبری دی گل ہے کہ وہ دے پیچھے کنے سارے دعاواں کرنا رہے ہوتے۔ صوفی صاحب ٹر گئے، انہوں نے پوترے دوترے کوئی بھتیجے کوئی بھانجے تو کنے سارے رشتے نے، انہوں نے پیچھے دعا کرنا ہے۔ ماں بھی محبت ہے، باپ بھی محبت ہے، ماں بھی شفقت ہے، باپ بھی شفقت ہے، ماں بھی الفت ہے، باپ بھی الفت ہے، ماں بھی چاہت ہے، باپ بھی چاہت ہے۔ فرق یہ ہے کہ ماں دے قدماں تھلے جنت ہے تے میرے تے تواڈے آقا صلی اللہ درود ویکھو، عبادت بھی ہے تے سعادت بھی ہے تے سونے نبی دے نال ہون دا ذریعہ بھی ہے۔ کہ آقا نے کی فرمایا، اور جمعے والے دن میرے تے ود کے درود پڑھیا، یعنی جمعے دا دن ہے کنجوسی نہیں کرنی۔ سرکار نے فرمایا سب تو بڑا بدبخت بندہ ہوئے جنہیں سامنے میرا نام لیا جائے تو میرے تے درود نہ پڑے۔ اس واسطے کنجوسی نہیں کرنی۔ صلی اللہ گج بج کے کہتے صلی اللہ۔ ماں دے قدمہ تھلے جنت دے، آقا علیہ السلام نے فرمایا کہ جنت دا دروازہ رب نے باپ نو بنایا۔ اکثر جنہوں گل ہوندی ہے نا کہ ماں کی محبت کی گل ہوندی ہے، ماں کا پیار، ماں کی محبت، ماں کی شفقت، تو میں اکثر یہ کہنا ساتھیاں کہ ہو سکتا ہے کہ پیو ماں نال ود کی محبت کرتا ہے۔ اسی پیو کی شان ہی نہ بیان کرتے کہ نہ سنتے نہ بیان کرتے، اینج لگتا ہے پیو بیچارہ ہے ہی بنے۔ لیکن میرا تجربہ ہے ساتھی کہ باپ جنی محبت اولاد نال کرتا ہے ہو سکتا ہے ماں انی کرتی نہ ہو۔ گرمی ہے موسم، پیو مستری بن کے کام کرن دے تے پیو مزدور بن کے دابڑے چکن دے، کہ کیڑی خاطر چکدا پیا۔ 20 سال پار کر چھڑے، بیوی تو جدا، بچیاں تو جدا، جمدا سی تے چھڈ کے ٹر گیا، ہن 20 سالاں دا جوان ہو گیا، پیو نے شکل ہی نہیں دیکھی۔ ہن تے چلو موبائل آ گیا، وجہ دا بات 20 سال گزر گئے کدے واسطے؟ اپنے بچے واسطے، اپنی اولاد واسطے، مشقتاں تے تکلیفاں برداشت کیتیاں اپنی اولاد واسطے۔ اور ماں دی محبت بعد اس واسطے لگ رہی ہے کہ ماں پھپڑے پوتے لاتی، بچہ آ جائے نا میرا چند آ گیا، میرا مکھن آ گیا، میرا لال آ گیا، تے پیو دی محبت نظر نہیں آتی کیونکہ پیو پھپڑے نہیں لگتا، وہی ہوئے کام نہیں کرتا۔ لیکن پیو دے دل نو کھول کے دے دیکھو وہ کنی محبت کرتا، کتنا پیار کرتا ہے۔ اور یہ وہ رشتہ ہے جڑا ساری زندگی اپنی اولاد دے جرمانے پاتا ہے۔ میرا چھوٹا بچہ مجھے آخ لگا آج میں سکولے نہیں سکیا تے 50 روپیہ جرمانہ بھی دو، تے میں انہوں آخیا کہ جرمانے پر تو میں ہی ہوں، تے انہوں ویکھ کے نا میرے گلے چ باں پا کے کہن لگا کہ تسی میرے ابے نہیں ہو، تسی میرے ابے نہیں ہو۔ کی مطلب؟ حالانکہ انہیں جملہ چینج ہی آخیا، تے میں سوچ کے پی گیا کہ واقعی گل یہ ہے کہ ساری عمر بابا جڑا وہ رات کے جرمانی پر کتے شادیاں
किते मकान, किते ओदियां रिश्तेदारियां, ओदे सोहरियां दा कोई मर गया, उत्थे भुगतन दे है, उत्थे शादी है, उत्थे भुगतन दे है। प्यार की मोहब्बत, ये बाप की मोहब्बत है कि रब ने कुरान में बाप की मोहब्बत को बयान किया है। ये नहीं कि मां की मोहब्बत की बयान की, बाप की मोहब्बत बयान की। एक बाप ने अल्लाह ने उन्होंने पुत्र वापस ले दिते, पुत्र अब्बा जी को ला गए, आखन लगे अब्बा जी देखो असी जवान हाँ, तगड़े हाँ, ते ऐ जिहड़ा साडा वीर है ना छोटा, इहनूं तुसीं हर वेले अपने कोल रखदे हो, ते साडा अज दिल करदा है कि जंगल च ना जाइए, सैर तफरी करिए, पिकनिक शिकनिक मनाते हो, ते जरा ये भी जानिए ना, तो जरा फदा बदल जाती है, हवा बदल जाती है, इनू भी नाल पेश करो। बाबा जी कहने लगे पुत्रो तुसीं बड़े हो, ये छोटे ने, ये ना होए तुसीं खेडां च लग जाओ, ये पिछे किते रह जाए। असीं भी जाइए ना बच्चे नूं मोटरसाइकिल ते बैठा के, ते जदों दुकान ते सौदा लेना होए ते छोटे बच्चे नूं की कहंदे आ, पुत्तर तू मोटरसाइकिल तो खलो ते मैं सामान ले आवां। अब्बा जी की कहने लगे कि पुत्रो ये ना होए कि तुसीं छोटे वीर नूं समान को खिलार छड़ो, आप ही दौड़ लाते रहो, तो कोई जानवर आके तुहाडे वीर नूं खा जाए। शायद पहुंच गए होंदे हो जिथे मैं पहुंचाते हो, तो नहीं पहुंचे हो तो मैं लाई जावांगा तुहानूं इंशाअल्लाह। कहने लगे चलो ले जाओ, पर ख्याल रखियो। हमें कोई कितने चावा नाल खड़िया, कोई कूंडे ते चुकदा है, कोई दूजा चुकदा है, बड़ा प्यार होंदा है। अब्बा जी बूहे ते खलोते वेंदे पे, जो बाबा टुर गए ते फिर मारिया भी, ते खूह दे कंढे ते खिलार छड़े, ते कमीज भी ला ली। वीरो मैं तो तुहाडा भरा हां, मामा मुख्तलिफ ने, प्यो ते इक्को ही है, की करन दे हो? उन्हें आखे जदों तक तू है वे ना, प्यो की मुहब्बत सानू मिलनी नहीं। हुण खूह च धक्का दे छड़े, ते धक्का देने वाला कोई गैर नहीं सी अपना, ते जदों अपना धक्का देवे ना तो दुख बड़ा होंदा। बगानियां दा दुख एडा नहीं होंदा जिन्ना दुख अपने दा होंदा है, शरीके दा होंदा है, अपने दा होंदा है। हुण खूह च डिग्गण वाले कौन ने? अल्लाह दे नबी हजरत यूसुफ अलैहिस्सलाम। मौला खूह बड़ा डूंगा है, फरमाया मेरे यूसुफ परेशान क्यों होंदा है? ला तुनब्बिअन्नहुम बिअम्रिहिम हाज़ा वहुम ला यशऊरून। मेरे यूसुफ ये ते देखदे पे ने कि तू मुक जाना है, इत्थे मुकना नहीं, इत्थे काम वध जाना है। ये मुकना नहीं, काम वध जाना है। ये मुकाना चाहते हैं ते मैं ये तू कढ के तुहानू मिस्र दा ताज अता करना चाहता, मिस्र दा ताज देना चाहता। परेशान ना हो, एक वेला है जाना, उसी वेले अल्लाह ने फरमाया ला तुनब्बिअन्नहुम बिअम्रिहिम हाज़ा वहुम ला यशऊरून। और मेरे यूसुफ एक वेला है जाना है कि फकीर बन के तुहाडे बूहे ते खलोते होणगे, ते तुसीं इन्हां दीयां कीतियां इन्हां नूं दसदे होवोगे, वहुम ला यशऊरून, ये तुहानू सियाणदे ही नहीं होणगे, पहचानदे ही नहीं होणगे, मगर तुसीं अपने भरावां नूं पहचान रहे हो। रब ने पहले दस्सिया, मतलब कि कमीज नूं झूठा खून लाया ते झूठे बंदे होंगे बोते ने, ते बावां रख लियां सिर ते, नेहे दा इंतजार कीता ते रोंदे। अब्बा जी ने पुत्रां दे रोण दी आवाज़ सुनी ना, ते बूहे ते आ गई। वो की हो गया? अब्बा जी वो ही हो गया जिहड़ा तुसां आखिया, तुसी किथे सो? कहन लगे ला ज़हबना नस्तबिक व तरकना यूसुफ इंदा मताइना फअकलहु ज़िब। अब्बा जी असी दौड़ दे दूर टुर गए, अपने वीरों समान दे कोल खड़ा कीता है। वीर समान दे कोल उधरों बगियाड़ आया जिन्हें साडे वीर नूं खा लिया है। तुहानू यकीन नहीं होना, कमीज वीर दी है, खून भी वीर दा लगे है। अल्लाह दे नबी ने कमीज नूं फड़िया,
انہوں سونگنا شروع کر دیتا ہے ایمان والو جڑی عقل نبی دی ہوندی ہے کائنات وچ وہ جی عقل کسے دی نہیں ہوندی حضرت نے سونگیا اوے حضرت نے آکھیا او کرتے وچوں او دتی مگر وکالی او لہو وچوں اور کیوں نہیں آئی خوشبو و جنت والی لہو وچوں اور کیوں نہیں آئی خوشبو و جنت والی او میرے پترو اگر میرے یوسف دا خون ہوندا تے قمیض وچوں جنت دی خوشبو آنی سی پر سب غلط منو لگدا ہے تہاڈا بنایا ہویا ڈرامہ ہے اللہ فرماندے نے باپ کنج اپنی اولاد نال محبت کردا ہے ایمان والو کئی ویلے گزر گئے کئی سال گزر گئے جدوں بھی پتر دی یاد آندی اللہ بیان کردا ہے یعقوب علیہ السلام فرماندے یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن اللہ فرماندے ہیں یعقوب علیہ السلام دی زبان وچوں نکلدا یا اسفا علی یوسف ہائے میرا یوسف ہائے میرا یوسف ہائے میرا یوسف وابیضت عیناہ من الحزن اللہ فرماندے میں رو رو کے اکھیاں سفید ہو گئیاں یہ باپ دی محبت ہے ہر باپ اپنی اولاد نال انجی پیار کردا ایمان والے میرے تواڈے آقا حضرت محمد اللہ نے چار دیاں بھی دتیاں تین پتر بھی دتے اساں سنت کیتا ہے نبی کریم دیاں چار بیٹیاں حضرت خدیجہ وچوں حضور علیہ السلام دیاں چار بیٹیاں تین پتر حضور نے اپنی دھیاں نال بھی محبت کیتی پتراں نال بھی محبت کیتی ایک کون نے کملی والے دی بڑی بیٹی ہے حضرت زینب بیمار ہو گیا انتقال ہو گیا نبی کریم قبر دی اندر اترے نے دی میت نو وجود نو کملی والے قبر دی اندر رکھ رہے نے صحابہ فرماندے نے اسی ویکھیا حضور ول اکھیاں وچ اتھرو جاری نے داڑھی مبارک اتھرواں نال تارے اتھرو زمین تے گرن دے نے فرمایا میرے پروانے ہو یا افضل بناتی او میرے پروانے ہو اے میری دیو میں جڑی بڑی شان والی دی ہے انہیں میری خاطر بڑے دکھ برداشت کیتے پریشانیاں برداشت کیتیاں ایمان والے ہو دیاں جدوں ماں پیو نو پتر نہیں سوال دے دیاں گھراں وچ لے جاندیاں نے او ویرو جے تسی نہیں سنبھال سکدے ہو تے میں ماں نو لے جاندیاں میں باپ نو لے جاندیاں اس بات دی آقا نے فرمایا او دیاں نو بوجھ نہ سمجھیا کرو دیاں نال پیار کریا کرو دیاں دو دیاں تین دیاں دو بہناں تین بہناں او انہاں دی خدمت کر رہے نبی کریم فرماندے نے اللہ اس بندے نو جنت ضرور عطا کردا ہے جنت ضرور ملدی ہے جڑا تیاں دی بہناں دیاں خدمتاں کردا ہے اس واسطے بہناں نو بوجھ نہ سمجھیا کرو بہناں نال بھی محبت تیاں نال بھی محبت کرو نبی کریم فرما رہے ہیں او میرے صحابہ ہی افضل بناتی اے میری دی بڑی شان والی ہے میری خاطر بڑے دکھ برداشت کیتے رہے دوپہر دا وقت میدان لگے نبی کریم کھڑے رہے
ارد گرد لوگ بھی آئے ہوئے نے حضور فرما رہے نے قولوا لا الہ الا اللہ تفلحوا، لوگو کہہ دو لا الہ الا اللہ، کامیاب کامران ہو جاؤ گے۔ کوئی حضور دی کمین کھچتا پیا ہے، کوئی مٹی اٹھا کے آپ دے چہرے انور تے ڈالدا پیا ہے۔ ایک شخص کہندے نے میں اپنے باپ نال بیٹھیا سواری تے جان دیا، میری نظر کملی والے دے چہرے تے پے گئی تے میری آنکھیاں چمک نہیاں، میں بھول گیا، میں ویکھی جان دیا۔ میں اپنے باپ نو آکھیا ابا کھلوتے گلاں کرنے والے میرے باپ نے میرے چہرے کے اپنا ہاتھ رکھیا، آکھ لگا پترا او دے ول نہ ویکھ۔ میں آکھیا ابا کیوں نہ ویکھا؟ آکھیا نہیں، انہاں نوں محمد صلی اللہ علیہ وسلم کہتے نے پترا میں سنیا ہے جڑا انہاں دی گل محبت دی نظر نال انہاں دی گل سن لوے تے ویکھ لوے پھر وہ اپنا نہیں رہندا، انہاں دا بن جاندا ہے، غلام بن جاندا ہے۔ وہ جنہاں اونوں تکیا او دے ہو کے رہ گئے، بھول گئیاں شاہیاں قدماں چ بہ گئے۔ جنہاں اونوں تکیا او دے ہو کے رہ گئے، بھول گئیاں شاہیاں قدماں چ بہ گئے۔ خدا میں دیر سنیا آخیا پا نہیں، میں گل سن کے جانی ہے، دیدار کر کے جانا ہے۔ پترے دوڑ دے حضور کل گئے، فضحا دے مکھڑے نو ویکھیا ہے، فرماندے نے مینوں پھر یاد نہیں رہیا، اکھیاں کنج چمکی دیاں نے، میں ویکھدا جان دیا۔ نبی کریم نے میرے ول ویکھیا ہے، مینوں آکھ لگے فرمایا کی پیندا ہے؟ میں کیا سونیا بڑے بڑے سونے ویکھے نے، پر تیرے ورگا سونا کوئی نہیں ویکھیا۔ اور تیرے چہرے پہ فدا اور شمس و قمر، تیری زلفوں پہ تصدق شام و سحر، اور خزار پہ پہرے اور کس کی نظر، تیری باقی ادا کا کیا کہنا۔ میرے آقا دا چہرہ ایمان والے نبی سونا ہوتا ہے، نبی بولی بولو کو سنی نہ لگے، نبی ورگا کوئی ہو، نبی دے جمال حسن دا کوئی مقابلہ، نبی دے کلام اور پیغام دا کوئی مقابلہ، نبی دی سیرت و کردار دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ جی ایک آنکھی بند ہوئے، جی ایک آنکھی بند ہوئے، ہوئے بھی قادیانہ، عقلوں بھی پیدل ہوئے، تے او نبی بولی بولو سنی نہ لگے، وہ نبی ہو سکتا ہے؟ آنکھی بند لے جنوں پتا نہیں سچی جتی کیڑے پیر وچ پانی ہے، کھبی کیڑے پیر وچ پانی ہے، جنوں پتا نہیں کہ کڑی دا ٹائم کنج ویکھنا ہے، وہ جدوں کڑی کڈدا ہے تے گنتی کردا ہے 1 2 3 4 اے ہون 5 وج گئے نے، اینج گن کے جڑا ٹائم دسے او دی عقل دا او دے شعور دا تسی خود اندازہ لگا لو۔ قادیاں دی اندر ایک پیر ہے جڑا مردے دا مرید ہے، او دا نام سراج الحق پیر سے۔ جدوں قادیاں دی اندر کتے بڑے ہو گئے، انہیں کتے مارنے شروع کر دیتے پیر صاحب نے، جدوں کتے مارے یہ نیانے نیانے ہوندے رہے، انہاں اس پیر دا نام پا چھڑیا کتے مار پیر۔ میرے دا پتر لکھ رہے کتے مار پیر، جدوں جانا پیر سراج الحق کرے میرے دس مرید رہے، بچیاں ادو آئے نہ کرو پرا ہو جو، کتے
کتے مار پیر آ گئے ادھر آواز لانی کتے مار پیر آ گئے ادھر آواز لانی پیر تک پیا اپنے بڑے پیر کو مرد قادیانی کول گیا کہنے لگا سرکار میں بڑا تنگ ہوں آخیا کیوں تنگ ہے کہنے لگا سارے قادیان دے بچے منو کتے مار پیر کرتے ہیں میرے کی عقل دیکھو کہنے لگا تو عجیب گل کرن دے تو کتے مار ہے کہ منو دے حدیث میں جو سور مار آ گیا سور حدیث ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آقا نے فرمایا کہ عیسیٰ علیہ السلام صدا سنیا دا ایمان ہے کہ عیسیٰ علیہ السلام قیامت کے قریب تشریف لے آن گے وہ سلیب ختم کرن گے جزیہ میں ٹیکس ختم کر گے اور جڑے سکول لوگ کھاندے ہیں انہوں قتل کر گے میرا کہتے ہو میرے بارے کی حدیث میں فرمایا گیا ہے کہ میں سور مار باقی سور مار نہیں اسی کیڑا منع کر رہے ہیں جڑا یہ ہو جیا ہوئے عقل و شعور تو پیدل ہوئے علم نام کی شاید تو پیدل ہوئے میرے نے آکھیا کہ جڑا نا اسلامی مہینہ چوتھا وہ دا نام ہے سفر کی نام ہے پہلا مہینہ اسلامی جڑا بولو اور دوجا کیڑا جڑا آکھے چوتھا ہے وہ علم والا ہو سکتا ہے وہ شعور والا ہو سکتا ہے وہ تو بیوقوفی ہو سکتا ہے تریاق القلوب اپنی کتاب سے لکھے کہ جڑا اسلامی مہینہ چوتھا ہے نا جنہوں یہ نہیں پتا کہ اسلامی مہینہ سفر جڑا ہے وہ دوسرا ہے چوتھا جو منصب نبوت کی کرسی پہ بیٹھ جائے یہ نہیں ہو سکتا اس واسطے اسی مسلمان عقیدہ ختم نبوت کا تحفظ کر دیا کہ رب نے شانہ بھی حضور نے ختم کی دیا عظمتاں کملی والے نے ختم کی دیا نبوت بھی حضور نے ختم کی دی رسالت بھی حضور نے ختم شانہ مکیاں تے کملی والے نے لکھا قوم آگے اللہ کے نبی کو کی رہنا ہے پانی ہے لاٹھی پڑی پتھر دے مارے 12 چشمے جاری ہو گئے موسیٰ علیہ السلام اللہ کے نبی بیمار ہو گئے اللہ فرماتے کہ میرے ایوب جی اللہ اپنی ایڑی کو زمین دے مار زمین دے ماری چشمہ جاری ہو گیا صحابہ آگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کملی والے آپ پانی ہے نہیں نماز دا فیرا گزرن دے اونٹ پیاسے اسی پیاسے حضور نے فرمایا پیادہ لے آؤ پیادہ نے آتا حضور نے لاٹھی نہیں ماری کمری والے نے ایڑی نہیں ماری کمری والے نے اپنی انگلاں اس پیادے میں رکھیا صحابہ فرماندے نے اسی ویندے پیا کہ انگلیاں وچوں پانی دے چشمے جاری ہیں جیڑا لاٹھی مارے اور پانی جاری ہوئے انہاں نوں کلیم اللہ کیا جاتا ہے جیڑے ایڑی مارن اور پانی جاری ہوئے چشمہ انہاں نوں حضرت ایوب نبی اللہ کیا جاتا ہے اور جنہاں دیاں انگلیاں وچوں پانی نکل آئے انہوں خاتم النبیین کیا آخری نبی آپ ورگا نہ آیا نہ قیامت کی صبح تک یہ ساجا ایمان ہے اس واسطے وہ کہہ رہے ہیں میں ویکھی جان لیا کہ ایڈے سونے ایڈے جمیل عجبت الناس صدرا صحابی فرماتے ہیں حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ لوگوں میں نے تو سرکار نو دیکھا علی تو بات کی نے دیکھنا سی دیکھنا دے کئی بندے نہ ہوتا صحابہ جڑے خاص سن ہو یا ابو بکر عمر کہ حضرت علی مرتضی عجبت الناس صدرا فرمایا لوگوں میں نے سرکار نو دیکھا کہ سرکار دے دل تو سخی کہے گا دل نہیں کوئی علی کا طبیعت ازدکم لہجہ زبان میں سچے ولا مرا قبلہ ولا بعدہ مثلہ حضرت علی فرماتے ہیں
میں نے سونے ورگا نہ پہلے کوئی ویکھیا نہ سونے ورگا بعد کوئی ویکھیا بے مثال ذات میرے نبی فرماتے نے دوپہر ہو گئی نا میں دیکھا ایک بچی ایک پیالہ نے بڑے پانی لا کے میں اپنے ابے نو آخیا بھائی کون ہے؟ ابا کہنے لگا انہاں دی بڑی دھی ہے بدلیاں فون ہوئی ہیں جتنی میں گل چلی انہاں دی بڑی دھی ہے فرماتے میں دیکھا اس دھی نے پیالہ جدوں رکھیا نا سرکار نے اپنے ہاتھ دست مبارک پیالے چ ڈالے بڑی میٹھی لوکاں سوتی سی اینج دھون لگے نا تے دھیاں دے دل بڑے نرم ہوندے تے انہاں رونا شروع کر چکے تے میرے آقا نے آپ نبی بھی نے تے باپ بھی دے آئے نا تے جدوں دھی نوں ویکھیا نا تے سرکار نے فوراً اتھرو صاف کیتے فرمایا کہ یہ روئی نا ابا جی تسی تے خیر دیاں گلاں کردے بھلائی دیاں گلاں کردے کہ تانوں برا کیوں کردے فرمایا کہ یہ نبیاں کی ڈیوٹی ہے جی نبیاں کی ڈیوٹی ہے جی اور قوماں نبیاں کو ایک سکھاتی نے پر میری دین تے میرے رب دا میرے نال وعدہ ہے کہ میرا کلمہ ہر کچے تے پکے گھر وچ ضرور پہنچے اے دیا قبر تے سرکار رو کے فرماندے نے میرے صحابہ یہ افضل بناتی ایک باپ دے لفظ نے کی واقعے اے میری دھی بڑی شان والی ہے اور جدوں میں زخمی ہو کے آندا سنا تے میری دھی میرے پٹیاں کر دی سی میرے چہرے کو صاف کر دی میرے چہرے میں تو آندی یہ باپ کی محبت ہے دیکھو نا آقا دے بیٹے ابراہیم پیدا ہوئے کہ حضور نے فرمایا ابو سیف نامی لوہار کو کہ اپنی بیوی کو لیا میرے بچے کی پرورش کرو دودھ پلاؤ جس طرح مائی حلیمہ سرکار نے پہلے عرض کی جماعت آئے تھے کام بڑا جہاں اور بھی نہیں اللہ تعالیٰ خوش رکھے 10 منٹ مسیحے پہ آ جاؤ گے انشاءاللہ پھر شادی بھی ہوگی برکت رحمت آگے مہمان کی قدر کرنی چاہیے اینی کو بھولا ہے کیونکہ کہیں میرے کو بھی ابو سیف نامی لوہار بچہ بیمار ہو گیا میں شاد کرنا کر سکتا جڑا خبر ہوتا ہے ختم ہو گیا بچہ بیمار ہو گیا سرکار کے اپنے پتر دیکھو جس باپ نے 3 پتر پہلے فوت ہو گئے 2 پتر پہلے فوت تیسرا آخری شامت کے پسر 3 دنیا پہلے فوت ہو گیا اس باپ نے جگرہ نہ برداشت کر کہ اپنے پتر کو ہاتھ دے چکے آقا نے تے بچہ آخری سال رہنے ہچکی رہنے صحابی فرما دے میں سرکار دے چہرے بد دیکھیا نا کہ سرکار کی اکھاں تو ٹھنڈائی سی روندے سی کہ میرے کو رہا نہیں گیا میں کیا کہا میں تھوڑے تے قربان کما سویا تسی سانو کہندے ہو روئیندا نہیں تے تسی آپ ہی روندے ہو سانو تے صبر دا کہندے ہو اکا آپ ہی روندے ہو نا تہاڈا پتر جو ہے تہاڈے لخت جگر تے ہویا میرے آقا نے ایسا خوبصورت جملہ فرمایا حضور دی ہر گل نہیں سنی خوبصورت فرمایا میرے پروالے ان لائی ندما میں آخنا کام نہیں ہونا والقلب یحزن دل دا کام ہی غمگین ہونا لا نقول الا ما یرضا ربنا مگر میں اپنی زبان کو وہی بول کٹاں گا جنہیں تے میرا رب راضی سبحان اللہ اے میرے ابراہیم میں تیری جدائی کے آج بڑا ایک باپ دی لفظ ہے ہر باپ اپنی ماں کا محبت کرتا ہے میری ماں ہی محبت نہیں کر رہی ماں کا اپنا مقام ہے وہ دے 3 درجے یا رسول اللہ میرے تے قلعہ کے ماں دا علماء فرماتے ہیں یہ کیوں فرمایا 3 باری کیونکہ 3 مشقتاں ماں برداشت کر رہی 9 مہینے پیٹ رکھیا صرف ماں جمعیا تکلیف برداشت کی صرف ماں
تے پیدا ہون تو بعد دودھ پلایا دیکھ بھال کی صرف ماں نے کہ تیری مشقتاں ماں برداشت کرتی اس واسطے آقا نے فرمایا تیری ماں تیری ماں تیری ماں سما کا پھر تیرا ماں لیکن یہ مطلب نہیں کہ ماں وہ گوڈے بھی کٹو پیو کی سنگھی کٹن تیار ہو رہے جنت پھر بھی نہیں ملی جنت ادو ہی مل رہی ہے جب باپ بھی راضی ہوئے کہ ماں بھی راضی ہے جنہ کے ماں پیو زندہ نے قدر کر لو یہ وہ رشتہ ہے جنہوں کو ویکھ کے اج دے عمر کا سواب لگتا ہے محبت کی نظر نہ ایمان آ جائے کہ تر جاتے نہ ماں پیو اج بھی جہے سارے پیو نے سارے گلا کی میرے میرے دے آ گئے بھی آتا بزرگ بیٹھے جہاں گلا ماں پیو نے آخیا ہوئی نے وہ زندگی کا ایک تجربہ ہوتا ہے زندگی کی یاد آتی ہے میری ماں نے انج آخیا میرے پیو نے انج آخیا اور اس کو بہتر رشتہ کوئی نہیں جڑا دعا والا میرے ابا جی انہوں کی لت ٹوٹ گئی پٹی کرا کے میں لے کے آیا نماز پڑھنی سی مقابلہ رکھا انہوں کو وضو کراؤ لگے انہوں نے وضو کیا باقی سارا کچھ ہوں پیر دوانے سے لت ہے جس میں جب پیر سے پانی پا کے ہاتھ نام لگا انہوں نے لت ہے نکل میں بڑا حیران ہوا میں بجی پٹی تالا ہے دوسرا ہلائی پر جوڑ ہل گیا بڑا عجیب جملہ کی انہوں نے پتر تم بول بھی تو عالم ہے کہ میں گناہگار ہوں تو میں نہیں چاہتا کہ تم میرا پیر تو ہے میں کیا بھائی میں عالم بھی ہوں تو تھوڑے پیراں دا صدقہ ہے تھوڑی دعاواں دا صدقہ ہے ورنہ میں کی ہوں میری پہچان کی ہے یہ جڑی رات اٹھ کے تساں دعاواں کیتیاں نے یہ وہدا صدقہ ہے تو منو اس خدمت معلوم نہ کرو یہ بڑا عجیب رشتہ ہوتا ہے تو سارے صوفی صاحب ماشاءاللہ ایک اچھی زندگی گزار کے گئے اللہ پاک انہاں کی بخشش و مغفرت فرمائے قبر کی منازل و آسان فرمائے جنت الفردوس کے اندر اللہ کریم مقام عطا فرمائے